دوستو اج میں آیا کھانا کچے دیہات دے وچ ایتھیں کرسی دیکھ نے بہت بڑا سادہ ماحول ہے، خوشحال زندگی ماحول ہے، سی زبردست ماحول ہے۔ لیکن اسی اتنی کہ جن سیلاب آدھے نا میرے قد کو اچا ہوندے وے والا بہت بڑی پریشانی تھی رہنا لے کو بھی اچھا سی اساں اتنا کر آئے کھڑوں شادی تے میں تے میرا بھرا سی کچے دے علاقے تے بہت بڑی پیاری شادی ہوندی رہندے، بہت بڑا کھلا ماحول ہوندا رہندے، آزادگی ہوندی رہندی، پر سکون زندگی ہوندی ہے۔ اتنا جڑا کچا دا علاقہ ہے نا سی بہت بڑی خوشحال ہوندے، اے سی عزیز اللہ گوپانگ ہے تے دے نال بہت بڑا ساڈا اچھا سا پیار ہے۔ اللہ تعالیٰ دی لمبی زندگی کرے۔ دیکھ سی دیہات دا ماحول ہے، پر سکون ماحول ہے، زبردست یار سا میرا دل کرے تھی کہ دیہات دے وچ اے سمجھ بندہ تھی کرے ونے اتو واپسی روانی ہے سی اے بندہ سا کو ملے ہندا پیار محبت دا شکریہ ادا کرن سی بڑے ادب نال سلام کیتے اللہ تعالیٰ کو زندگی دے تے اے تساں دیکھ سی ریتی علاقہ سی ایک جویں روہی ہوندے نا اے روہی والی کار اے جھائے وے تے اتھا موٹر سائیکل چلاون دی ایک مہارت ہوندی یار۔ دیکھ ریت موٹر سائیکل جتنی جویں سپیڈ دیسو نا سی اڑ سے زیادہ جلد سے کرن تے لیکن وہ پھسل سے زیادہ اتھا ڈھان دا ڈر ہوندے رہندے سی۔ اتھا جویں سیلاب آمدے تاں یکو اے سارو بھریا پیا ہوندے ویسی تے او درخت نظر دے پن تو کو روہی والی کا درخت نے اے اتو پانی ہوندے لیکن انہاں دی وڈی ہمت ہوندی یار، ہر سال سیلاب آمدے تے ہر سال انہاں دے گھر بھی ڈھہ ویندے تے ولائی بھی ہمت ہے انہاں دی جو مثال دے طور تے کر بیٹھے تے کیوں اتنے بیٹھے تھے تو ماحول ہے زندگی ہن بکریاں آ گئے سی دیکھ بکریاں چراون دا انہاں دا ایک فائدہ انہاں کو اے ہوندے نا مال جتنا بھی ہوندے نا اے چراون ودے انہاں دا جڑا گھاس جڑا چارہ ہوندے انہاں دے تے عام ہوندا رہندے اے سی کچا وے ہن تساں دیکھ کچا ایک بہت بڑا علاقہ ہے تے اتنا کر محرومیاں بہت وڈیاں وے اے ساری زندگی انہاں دے خود بھی انہاں دے والد ڈاڈا سارا یہ لوگ یعنی کہ ووٹ دیندن تے انہاں کو کوئی سہولت آج تک نہیں ملی تے کیوں جو اتنا کر دیہات کم از کم اگر روڈ نہیں آ سکتی تو کم از کم اتنا کر ایک سولنگ ہوئے تاکہ کوئی بندہ جو مثال بیمار ہوئے یا ایمرجنسی آ وجے بندہ آسانی نال ایک شہر پہنچ ونے لیکن کہنا اتنا کرو سہولتاں کہ نہیں ہن اے دیکھنو سام کہ جا سبز علاقہ ہے، خوبصورت علاقہ ہے، درخت دیکھنو بہت بڑا پیارا علاقہ ہے۔ اگو ہن پلیٹاں لگیا پہ تھیں کہ لوگ اپنے باغات کو فصلیں کو کمان کو پانی لئی کھڑے بہت بڑا اچھا ماحول تے خوبصورت علاقہ ہے۔ میرا تو دل کرے جو بھی اتوں کری ونی جے تے پورا علاقہ دیکھیے ہن واٹر آ گیا واٹر کو کراس کیتے تے خوبصورت علاقہ ہے، بہت بڑا پیارا علاقہ ہے تے بہت بڑی پرسکون زندگی ہے۔ اتنا کہ تو جڑے سہولتیں ہوں سن شہر والی کر اتنا تو سہولتوں کو مل چلے کر تساں پرسکون زندگی۔ خدا حافظ آداب۔